لبنان تے اسرائیل وچکار جنگ بندی دے وچ 3 ہفتیاں دے وچ توسیع، امریکی صدر نے برٹش میڈیا بریفنگ دے وچ آکھیا، حزب اللہ دے خاتمے لئی لبنان دے نال کم کراں گے۔ ایران حزب اللہ دی مالی امداد بند کرے۔ ٹرمپ دی اوول آفس وچ اسرائیل تے لبنان دے سفیراں نال اہم ملاقات۔ آکھیا، دوواں فریقاں دے حکام دی ملاقات وچ بڑی چنگی رہی اے۔ لبنانی صدر 3 ہفتیاں دے وچ اسرائیلی وزیراعظم نال ملاقات کرن گے۔ دوواں دی ملاقات دے منتظر آں۔ اس سال اسرائیل تے لبنان وچ امن قائم ہون دا قوی امکان اے۔ ایران خلاف نیوکلیئر ہتھیار کدی استعمال نہیں کراں گے، ایہہ سوال ایہہ احمقانہ اے۔ امریکی صدر دا صحافی نوں جواب۔ آکھیا، کسے نوں وی جوہری ہتھیار استعمال نہیں کرنا چاہیدا۔ ایران نوں موقع دے رہیا، چاہنا بہتر ڈیل ہو جاوے۔ جے ڈیل نہ کیتی تاں ساڈی فوج اوہدے نال نبڑے گی۔ دوجے ہور 25% اہداف نوں وی نشانہ بنایا جائے گا۔ ایران دی جنگ ختم کرن لئی میں پریشان نہیں ہاں۔ ایرانی ڈیل چاہندے نیں، پر اوہنوں نہیں پتا قیادت کون کر رہیا اے۔ تہران نوں موقع دتا اے کہ اوہ اپنے مسائل حل کرن۔ معاہدے دے بغیر آبنائے ہرمز کھول کے ایران نوں روزانہ 50 کروڑ ڈالر نہیں کمان دیواں گا۔ ناکہ بندی نال ایرانی تیل تنصیبات اتے شدید دباؤ اے۔ ایران نال ڈیل اودوں ہی ہووے گی جدوں ساڈے تے اتحادی ملکاں لئی مناسب ہووے گی۔ دوجے پاسے ڈونلڈ ٹرمپ ولوں آبنائے ہرمز نوں بند کرن تے حملے دا حکم۔ آبنائے ہرمز اتے مکمل کنٹرول the وی دعویٰ۔ امریکی بحریہ نوں آبنائے ہرمز وچ کارروائیاں تن گنا ودھاؤن دا حکم۔ آبنائے ہرمز بارودی سرنگاں وچھاؤن والی ہر کشتی نوں تباہ کر دتا جاوے گا۔ سوشل ٹروتھ اتے آکھیا کہ مینوں ایران توں اپنی مرضی منوان لئی کسے معاہدے دی لوڑ نہیں۔ امریکی صدر دا ایرانی رہنماواں وچ اختلافات دا دعویٰ۔ آکھیا، ایران دے اندر سخت گیر تے نام نہاد اعتدال پسنداں وچ شدید اختلافات نیں۔ ایران نے امریکی صدر دے اختلافات بارے دعوے دی تردید کر دتی۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف آکھدے نیں کہ ایران دے وچ نہ کوئی شدت پسند آ تے نہ کوئی اعتدال پسند۔ اسی سارے صرف ایرانی تے انقلابی ہاں۔ اسی جراح مجرم نوں اپنے اقتدار اتے پچھتاؤن تے مجبور کر دیواں گے۔ ایرانی عدلیہ دے سربراہ غلام حسین محسنی نے ردعمل دے وچ آکھیا کہ ایران دیاں تیز رفتار کشتیاں تے سمندری ڈرون امریکی بحریہ دے جہازاں نوں تباہ کرن لئی انتظار کر رہے نیں۔ امریکی آبنائے ہرمز نہیں اپڑن دی ہمت وی کر رہے۔ امریکہ نے ویکھ لتا انہاں دے انتہائی جدید جیہڑا سمجھے جان والے جہازاں دے نال کی ہویا۔ امریکی فوج دی بحیرہ ہند وچ کارروائی، ایران نال جڑے اک ہور ٹینکر اتے قبضہ کر لتا گیا۔ امریکی وزارت جنگ نے دعویٰ کیتا ہے کہ ایرانی ٹینکر ماجسٹک ایکس ایران توں تیل لجا رہیا سی۔ ایران دے نال جڑے غیر قانونی نیٹ ورکس نوں نشانہ بناندے رہواں گے۔ بین الاقوامی پانیاں نوں پابندیاں توں بچان لئی استعمال نہیں ہون دیاں گے۔ دوجے پاسے پاسداران انقلاب نے آبنائے ہرمز توں دو جہاز قبضے وچ لین دی ویڈیو جاری کر دتی۔ تہران دے وچ ایران دے فضائی دفاعی نظام بحال کر دتا گیا۔ دفاعی نظام فعال کرن دی وجہ سامنے نہیں آ سکی۔ ایران ولوں آبنائے ہرمز توں ٹیکس وصولی، مرکزی بینک نوں رقم ملن دی تصدیق۔ پارلیمنٹ دے نائب اسپیکر حمید رضا حاجی بابائی دے مطابق دنیا دی تقریباً 20% خام تیل دی ترسیل آبنائے ہرمز توں ہوندی ہے۔ ہرمز توں حاصل ہون والی ٹیکس رقم ایران دے مرکزی بینک وچ جمع کرا دتی گئی۔ ایران دا مرکزہ مذاکرات توں پہلاں امریکی ناکہ بندی ختم کرن دا مطالبہ۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای فضائی حملے دے وچ زخمی ہو گئے۔ سینئر ایرانی عہدیدار دی تصدیق۔ نیویارک ٹائمز گل بات وچ آکھیا، مجتبیٰ خامنہ ای زخمی نیں پر ہوش وچ نیں، ہن طبی ٹیم دی نگرانی وچ نیں۔ مجتبیٰ خامنہ ای تک پیغام ہتھ نال لکھ کے قاصداں راہیں پہنچائے جا رہے نیں۔ دوجے پاسے اسرائیل دھمکیاں توں باز نہ آیا۔ اسرائیلی وزیر دفاع نے آکھیا کہ خامنہ ای خاندان دا مکمل خاتمہ چاہندے ہاں۔ اسرائیل ایران تے دوبارہ حملے لئی تیار ہے۔ ایران دے وچ اہداف نوں نشانہ زد کر دتا گیا۔ پاکستان تے چین دہانی دوستی نوں ہور مضبوط بناؤن دا عزم۔ وزیراعظم شہباز شریف نال چینی سفیر جیانگ زونگٹنگ دی ملاقات۔ مشرق وسطیٰ دی صورتحال، پاکستان دیاں امن کوششاں اتے گل بات۔ چینی سفیر نے خطے وچ دیرپا امن لئی پاکستان دیاں سفارتی کوششاں نوں سراہیا۔ وزیراعظم دا پاکستان تے چین دے دوطرفہ تعلقات اتے اطمینان دا اظہار۔ عالمی منڈی دے وچ خام تیل دیاں قیمتاں وچ 4% اضافہ۔ برنٹ خام تیل دی قیمت 106 ڈالر فی بیرل توں اتے چلی گئی۔ ڈبلیو ٹی I 97 dollar فی بیرل وچ وکن لگ پیا۔ ایشیائی سٹاک مارکیٹاں وچ کاروبار دا ملیا جلیا رجحان۔ پاکستان سٹاک مارکیٹ وچ 1907 پوائنٹ دی مندی۔ پاکستان نے پہلگام واقعے توں متعلق بھارت دے بے بنیاد الزامات مسترد کر دتے۔ ترجمان وزارت خارجہ دا آکھنا اے بھارتی پروپیگنڈا بے بنیاد تے گمراہ کن اے۔ بھارت دا سیاسی مقاصد لئی پاکستان مخالف بیانیہ قابل مذمت اے۔ پاکستان دا بھارت توں ذمہ دارانہ رویہ اختیار کرن دا مطالبہ۔ پہلگام فالس فلیگ آپریشن، اک سال بعد وی بھارت لئی سوالیہ نشان۔ ڈی جی ISPR دے سوالات تے خدشات دا کوئی جواب نہ دتا گیا۔ لیفٹیننٹ جنرل احمد شریف نے 30 اپریل 2025 نوں فالس فلیگ بے نقاب کیتا۔ بھارت جہنم دا گڑھ قرار، معرکہ حق وچ پاکستان دے ہتھوں عبرتناک شکست۔ بھارت دی سفارتی تنہائی تے عالمی ہزومیت دا سفر جاری۔ امریکی صدر ٹرمپ نے ٹروتھ سوشل اتے بھارت نوں جہنم دا گڑھ قرار دے دتا۔ بھارتی اپوزیشن جماعت کانگریس نے ٹرمپ دے بیان نوں توہین آمیز تے بھارت مخالف قرار دے دتا۔ وزیراعظم نال پاکستانی خلاباز خرم داؤد تے ذیشان علی دی ملاقات۔ شہباز شریف نے آکھیا کہ تواڈا خلائی مشن تے جانا پاکستان لئی اک اہم سنگ میل اے، قوم لئی باعث فخر اے۔ ملاقات وچ چینی سفیر جیانگ زیڈونگ دی وی شرکت۔ وزیراعظم نے چینی سفیر نال گل بات کیتی، آکھیا پاک چین دوستی آسمان دیاں بلندیاں نوں چھو رہی اے۔ ایکسپرٹ نوجوان صالح آصف دتو، ایلون مسک نے کرسل کمپنی نوں خریدن لئی بولی لا دتی۔ سپیس ایکس نے کرسل کمپنی دی قیمت 7 ارب ڈالر لائی اے۔ کمپنی کرسل AI editing tool اے، جیہنوں وڈیاں وڈیاں کمپنیاں استعمال کردیاں نیں۔ فوربس دی رپورٹ دے مطابق اینویڈیا، ایڈوب تے شوپیفائی ورگیاں معروف کمپنیاں وی کرسل AI drawing, code generate تے ایڈٹ کر رہیاں نیں۔ کراچی دے رہائشی آصف صالح نے دوستاں دے نال رل کے AI coding editing tool نوں بنا کے سر کمپنی دی بنیاد رکھی سی۔ درآمدی استعمال شدہ موبائل فون مہنگے، حکومت نے کسٹم ویلیوایشن دے حساب دے نال ٹیکس وچ اضافہ کر دتا۔ مختلف کمپنیاں دے 62 موبائل مہنگے ہو گئے نیں۔ FBR نے نویں کسٹمز ویلیوایشن رولنگ جاری کر دتی اے۔ پہلا ویلیوایشن حکمنامہ ختم، نواں رولنگ نمبر 2007 جیہڑا اے اوہ نافذ۔ درآمدی موبائل گھٹ توں گھٹ 6 مہینے پہلے ایکٹیویٹ ہونا لازم قرار۔ نیپرا رولز وچ وڈی تبدیلی، 25 کلو what توں گھٹ کیپیسٹی دے سولر صارفین دے لائسنس اجرا دا اختیار ڈسکوز توں لے لتا گیا۔ صارفین نوں براہ راست آن لائن پورٹل اتے نیپرا نوں درخواست جمع کرانا پئے گی۔ ذرائع دے مطابق فروری وچ نیپرا نے اپنے افسراں دی تنخواہ وچ تن گنا اضافہ کیتا۔ ریونیو وچ اضافے نے نئی نیٹ بلنگ کنکشن اتے فیس عائد کیتی۔ ترجمان نیپرا دا آکھنا اے نیٹ بلنگ کنکشن توں متعلق ریگولیشنز وچ تبدیلی نیپرا ایکٹ دے تحت کیتی گئی اے۔ نیٹ بلنگ کنکشن the face 1000 روپے فی کلو what ہے۔ وزیراعلیٰ پنجاب نے اپنا کھیت اپنا روزگار سکیم پورٹل دا افتتاح کر دتا۔ ہر کامیاب امیدوار نوں 25 توں 40 لکھ مالیت دی زرعی اراضی کاشت لبھے گی۔ فی ایکڑ 50,000 توں 2.5 لکھ روپے تک آبادکاری گرانٹ دتی جاوے گی۔ خواہشمند کاشتکار پورٹل اتے 2 توں 18 مئی تک اپلائی کر سکدے نیں۔ راولپنڈی دے بے نظیر بھٹو ہسپتال دی بیسمنٹ تالاب وچ تبدیل، لمبے عرصے توں پانی جمع ہون دی وجہ دے نال بدبو پھیلن لگ پئی۔ ہسپتال ذرائع دے مطابق ہسپتال دے بیسمنٹ دی خستہ حالی دی وجہ دے نال عمارت دیاں بنیاداں ماڑیاں ہو گئیاں نیں۔ ہسپتال انتظامیہ دے مطابق OPD دی بیسمنٹ وچ سال بھر توں پانی وگدا رہندا ہے۔ نکاسی لئی واٹر پمپ لایا گیا ہے۔